اتنا پیار میرے دل جمدر حضرت حسین دا اگلے بیت دا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے ایڈا وڈا جملہ ایڈی ٹلی سبحان اللہ گاڑ کے کو سبحان اللہ چین شان اہل بیت رحمت اہل بیت چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹار دین دے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹار دین دے اون کو نانا کندیاں تے چین دے اون کو نانا کندیاں تے چین دے سو خدا دی بڑے بوس دین دے زبان چسا کے تے اتار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے انما یرید اللہ لیذہبنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا چین دین دے قرار دین دے نا حسین دا ٹھار دین دے اغب اللہ من اغب حسینہ چین دین دے قرار دین دے نا حسین دا نا حسین دا الحسن والحسین سجدہ شباب اہل الجنہ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے ان الحسن والحسین ہما ریحانتا یا من الدنیا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے حسین شبتم من الاسباد چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے اون کو نانا کندیاں تے چین دے سو خدا دی بڑے بوس دین دے زبان چسا کے تے اتار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے اور تو جو کرنا گل مکائیے میرا کیتا تے یقینے میرا کیتا تے یقینے بڑا پیارا لگے دا او دے نانے ددینے میرا کیتا تے یقینے بڑا چنگا لگے دا او دے نانے ددینے جگر مومن دا ٹھار دین دے جگر مومن دا ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے قال اللہ تعالی اللہ دا قرآن کی اعلان کر رہے فالذین غاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلہ وقاتلوا وقتلوا لأکفرن عنہم سیئاتہم ولأدخلنہم جنات تجری من تحتہا الانہار ثوابا من عند اللہ واللہ عندہ حسن الثواب
فرمایا اے وہ لوگ نے جنہاں نو اللہ دے رستے دے اندر ستایا گیا، تکلیفاں دتیاں گئیاں، پریشان کیتے گئے، لیکن اے لڑدے لڑدے جام شہادت نوش کر گئے۔ اگر انہاں دیاں زندگیاں دے اندر کو کمیاں کوتاہیاں ہوئیاں، اللہ فرماندے نے اسی انہاں دیاں برائیاں دور کر دیواں گے، ضرور جنت دے اندر داخل کران گے، اور وہ جنت جدے اندر باغات اور نہراں چل رہیاں نے، وہ جنت جدے اندر اللہ عزت عطا کرے گا، اپنے کولوں عطا کرے گا۔ رب دے ہاں انہاں دا بڑا مقام ہے، رب دے ہاں انہاں دی بڑی عزت ہے، اور اللہ دے ہاں جنوں عزت مل جائے، جنوں ٹکانہ مل جائے، بڑی شان والا ہے۔